السلام علیکم دوستو، میں علی کھرل اور میرے نال جعفر بھائی، عمر بھائی اور رائے عامر شہزاد۔ چند دوہڑیاں دی حاضری ہے تے تہاڈے نال اک گزارش ہے کہ اگر تسی ساڈے یوٹیوب چینل نوں اجے تک سبسکرائب نہیں کیتا تے جلدی نال ساڈے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، اور اگر تسی ویڈیو فیس بک پیج تے ویہندے پئے ہو تے پیج نوں فالو تے ویڈیو نوں شیئر ضرور کرنا ہے۔ عمر بھائی، عقیدت دا شعر کہ مروں میں تو لکھنا میری قبر پہ یہ، مروں میں تو لکھنا میری قبر پہ یہ، محمد محمد غلام محمد۔ جی جعفر بھائی۔ کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، بن سانگے گئے جذبات اچ۔ واہ۔ کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، بن سانگے گئے جذبات اچ۔ واہ۔ او نویں ناں دے نیت دے ستھرے رہے، باقی لبھدے گئے گل بات اچ۔ واہ۔ تے اتوں اپنی قدر گھٹا چھوڑی اساں نت دن دی ملاقات اچ۔ واہ۔ اوئے الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ واہ بھائی واہ۔ عمر بھائی، شعر کہ اوندی شکل سنجاپ اچ کیوں نہ آئی، جیندی سنگت تے مان ہے کل تائیں۔ کیا بات۔ جیندے مکھ تے دھپ دی کرن وی تکیاں لیندے زلفاں تان ہے کل تائیں۔ واہ۔ تے رکھدے ہر دربار دی چوکھٹ، جیندے قرب دے کان ہے کل تائیں۔ اج آہندے او ناطق ناں رسوائی دا ہے، جیندے بخت دے آن ہے کل تائیں۔ کیا بات ہے۔ جی عمر بھائی۔ جی، کہ اوندی سک مینوں شاعر بنا چھڈیا ہے، میرا سجن کمال ہی کوئی نہیں۔ واہ۔ اوندے ورگا سوہنا نہیں تکیا، میرے وانگ کنگال ہی کوئی نہیں۔ واہ۔ تے رکھ نوکراں وچ زریاب مینوں، او میرا ہور سوال ہی کوئی نہیں۔ آ تیرے مکھ تے پیندے ڈمپل دی، میرا سجن مثال ہی کوئی نہیں۔ واہ۔ راجی، شعر کہ اللہ واسطے ناطق شکل وکھا، میری اکھ بے نور ہو گئی ای۔ واہ۔ تیتھوں نکھڑ کے چنگی بھلی وسدی دنیا، میرے کان تندور ہو گئی ای۔ واہ۔ تے تیری تصویر وی، تیرے وانگ تیری تصویر وی اج کل میتھوں 100 کوہ دور ہو گئی ای۔ ساری رات روئیندی اے بولدی کوئی نوں، اکا انج مغرور ہو گئی ای۔ کیا بات ہے۔ جعفر بھائی، شعر۔ کہ ڈنگ پھر گئے جدن حیاتی دے، ہوئے لگدے سخت مزاج اے۔ آہا۔ کہ ڈنگ پھر گئے جدن حیاتی دے، ہوئے لگدے سخت مزاج اے۔ ہوئے پیار پریت اچ مطلب تائیں، اج کل دا عام رواج اے۔ واہ۔ تے انہاں لگدیاں رول کے سٹ گھتیا، ہائے جنہاں دا سر دا تاج اے۔ واہ۔ ہکو عرض اے کہیں دا نہ کریو، رب سائیں جعفر نوں محتاج اے۔ ہائے واہ۔ جی۔ واہ۔ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی توئی نہیں۔ میرا محسن اپنیاں قدماں تے جھٹ سر وی دھرن دی توئی نہیں۔ واہ۔ تے میرا پھڑکن ناہی، ہائی پراں دا ماتم۔ کیا بات۔ او وی رج کے کرن دی توئی نہیں۔ اساں مڑ کیہڑا عابد آونا ہا، سانوں باہیں وچ مرن دی توئی نہیں۔ واہ۔ جی جعفر۔ علی بھائی، کہ شالا پچھلے پہر اچ پیار نہ ہووے، بندے پیارے ڈھیر خوار ہوندن۔ واہ۔ کہ شالا پچھلے پہر اچ پیار نہ ہووے، آہا، او بندے پیارے ڈھیر خوار ہوندن۔ واہ۔ ہن اج کل بیلی مطلب دے، گھٹ لگدے تابعدار ہوندن۔ کیا بات۔ واہ، واہ۔ تے اس دور اچ میں ازمائی بیٹھاں، اے ہمت توں باہلے بھار ہوندن۔ واہ۔ او میرا جئیں تے دانش دل لاوندا ہے، اوندے پہلے ہی 15 یار ہوندن۔ آہا۔ واہ۔ تے لب سرخ گلاب دے پھل وانگوں، واہ، اکھ تیر تے نک تلوار اے۔ واہ۔ اوئے ہن وال مثال گھٹاواں دی، قد کاٹھ سروٹے یار اے۔ ہائے واہ، بھل گیا۔ تے اکھ۔ چلو۔ جی، کہ جیہڑی لذت جناب دی اکھیاں وچ، واہ، او لذت شراب وچ کوئی نہیں۔ واہ۔ تینوں خالق ایں تخلیق کیتا ہے، کسے قلم کتاب وچ کوئی نہیں۔ واہ۔ تے تینوں ویکھ کے دل تے کی ہوندا ہے، واہ، او میرے یار حساب وچ کوئی نہیں۔ توں جھنگ دی شاکر گل کرنا ہے، ایڈا سجن پنجاب وچ کوئی۔ لب سرخ گلاب دے پھل وانگوں، اکھ تیر تے نک تلوار اے۔ واہ۔ ہن وال مثال گھٹاواں دی، قد کاٹھ سروٹے یار اے۔ واہ۔ تے رخسار تے عاقب تل کالا، ہائے، رنگ روپ دا پہرے دار اے۔ واہ۔ اور میں چن نال کیویں تشبیہ دیاں، بے داغ میرا منٹھار اے۔ واہ واہ۔ عمر بھائی، تسی اکھ دی گل کیتی تے اک شعر یاد آیا کہ اکھیں اپنیاں پتھر لگدیاں ہن، تیری اکھ مخمور نوں تکیاں۔ کیا بات۔ نشہ ہوندا ہے تیریاں اکھیاں وچ، سجے ہوئے کوہ طور نوں تکیاں۔ واہ۔ جیویں ناطق حال شرابیاں دے، ڈھلدی شام انگور نوں تکیاں۔ کیا بات۔ انجے دل بے قابو ہو ویندا ہے، دھمی نال حضور نوں تکیاں۔ جی جعفر۔ کہ اراں آویں نہ محسن دکھیاں دا، واہ، او کیہڑی لام تے پھریا وتنا اے۔ کہ اراں آویں نہ محسن دکھیاں دا، او کیہڑی لام تے پھریا وتنا اے۔ او تیرے سرد مزاج توں انج لگدا اے، وچوں قاسم کھریا وتنا اے۔ کیا بات۔ تے ایویں اتوں اتوں پیار جتائی رکھنا اے۔ او ڈھڈوں اصل اچ ہریا وتنا اے۔ آہا۔ او بندے پیار اچ رب توں ڈردے نہیں، توں ملک توں ڈریا وتنا اے۔ واہ۔ عمر بھائی، شعر کہ تیرے کیا کہنے بے درد زمانہ، آئی سمجھ نہ کرم ستم کی اے۔ آہا۔ میتھوں کر کے سجن جدا پچھدا ایں، تیرے زخماں دی مرہم کی اے۔ کیا بات۔ تے ہنجوں نہیں پئے دسدے عابد دے، کیا بات۔ جیہڑا مار مکا گیا غم کی اے۔ مینوں خضر دی زندگی نہیں چاہیدی، جداں سجن نہ رہے میرا کم کی۔ کیا بات ہے۔ جی عمر۔ کہ چاہو جے سرداری رکھنا۔ واہ۔ فیر نہ سوچ بازاری رکھنا۔ واہ۔ فرشاں وچ نہ بوہے کڈھنا، چھت ول نہ باری رکھنا۔ واہ۔ تے میں بندے نوں لے باہندی، واہ۔ اس لئی میں نوں ماری رکھنا۔ تے جے نقصان توں بچنا ہووے، واہ۔ منہ نوں جندرا ماری رکھنا۔ ماری رکھنا۔ منہ نوں جندرا ماری رکھنا۔ جی دوستو، آخری شعر ہے کہ غیراں دے علم دی اول کتاب آں، مجبوریاں دی تمہید تنوں۔ آہا۔ ہر ساہ وچ جز اموات دا ہیں، تقدیر نوں کائی تاکید تنوں۔ کیا بات۔ تے علاج عابد دی قسمت دا، بیمار دا دارو دید تنوں۔ واہ۔ لاہ بکل مینوں پہچان کرا، اساں اجڑ گیاں دی عید تنوں۔ جی واہ۔ دوستو، ساڈی ویڈیو چنگی لگی ہووے، ساڈے چینل نوں سبسکرائب کرنا ہے اور پیج نوں فالو ضرور کرنا ہے۔